بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، کیسے؟ امید کرنی کہ میرے تمام بہن بھائی بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ میں وی اللہ کے فضل و کرم سے بالکل ٹھیک ٹھاک ہاں۔ تے آپ جہاں بھی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے رہو تے مسکراندے رہو۔ ہماری ڈھیر ساری دعاؤں کے ساتھ ہم لوگ دعاؤں میں یاد۔ تے سب توں پہلے کہ ساڈے چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو تے اگے دوستاں نال شیئر وی کر دیو تے گھنٹی دا بٹن ضرور دبایا کرو کہ ساڈی ہر ویڈیو باآسانی تہاڈے تک پہنچ سکے۔ تے اج جیہڑا شب برات دی رات ہے تے تسی سارے بہناں بھائیاں دعا کرنی کہ حسن دا ابو بہت جلد ٹھیک ہو جاوے، کیونکہ تہاڈے بہناں بھائی دعا کرن گے تے انشاءاللہ کسے نہ کسے دی دعا تے اللہ پاک ضرور قبول کرے گا۔ تے اسی حسن دے ابو دی وجہ توں بہت پریشان ہاں، پوری فیملی۔ تے جیہڑا نا سامیانہ لے کے آ گیا ہیگا تے ہن مینوں کہہ رہیا کہ مینوں بریانی جیہڑی ہے اوہ وی بنا لینی ہے۔ اپنے واسطے تاں اوہناں پنجے لیاندے نیں تے لیکن گوشت اسی اج نہیں لیا کہ گوشت بہت مہنگا آ گیا، 1000 روپے دا کلو آ گیا۔ تے میں کہیا بھئی نہیں، توں رہن دے، بس باقی دا سودا لے کے آ جاویں تے گوشت رہن دے۔ تے اسی مٹراں والی بنانی ہے بریانی، چاول وی لے آندے سو تے مٹر وی جیہڑے نیں اوہ وی میں کاٹ لینے گے تے پیاز وی کٹ لینے تے ہریاں مرچاں وی تے لہسن تے ادرک وی، دھنیا وی تے نال ٹماٹر وی۔ تے اپنے واسطے پنجے لیاندے سی تے اوہ وی بس دو تن لیاندے سی تے اوہ تے ابلنے رکھ دتے نیں تے وچ دیسی انڈا وی پا دتا ابلن واسطے۔ اوہ ابال کے پہلے ایہنوں دے دینی آں، کیونکہ ایہناں نوں بھکھ بہت زیادہ لگی تے ایہناں فیر دوائی وی لینی ہے۔ تے اوہ ابال کے ایہناں نوں دے دیواں گی، کھا لین گے تے اس توں بعد ایہناں نوں دوائی دے دیواں گی، آرام کرن گے تے میں کول پکا لواں گی۔ تے مصالحے وی سارے لے آندے، بریانی مصالحہ، قورمہ مصالحہ، آہ وی ہے، کیونکہ میں پڑھی ہوئی نہیں اینا، مینوں زیادہ نہ۔ آہ دوسریاں مرچاں ہیگیاں۔ کالیاں۔ کالیاں مرچاں۔ تے آہ ہیگی رنگ زردے دی، تے زردہ نہیں بنانا کیونکہ بریانی جیہڑی ہے نا، میں آکھیا بریانی بنا لینا تے نال بنا لینا کسٹرڈ۔ حسن دے ابو دے واسطے دودھ لیا سی دوائی واسطے، اوہ کہندا کہ تسی نا تھوڑا جیہا مینوں دوائی واسطے دے دیو، باقی دا تسی کسٹرڈ بنا لو۔ تے اوہ کسٹرڈ بنانا اے۔ تے ہن جا کے نا میں ویکھنی آں بھئی پنجے ابل گئے نا، تے اوہ کڈھ کے لے آنی آں تے حسن دے ابو نوں دے دینی آں، تے اس توں بعد باقی دا کم کراں گی۔ پنجے بس آہ تھوڑے جیہے لیاندے نیں تے میں آکھیا ایہنوں ابال لیں تے وچ آنڈا ہی پا دتا ابلن واسطے۔ تے تھوڑا جیہا جیہڑا نا ایہدی یخنی وی بن جاوے گی تے ایہہ کھا لوے گا تے ایہنوں دوائی دے دیواں گی۔ تے مڑ اس توں بعد نا باقی دی چیزاں پکاواں گی ختم واسطے، کیونکہ ختم دیوانا نا۔ تے اوہنوں آپ نوں تکلیف آئے گی تے بس اوہنے فروٹ وی اوہناں نوں یاد نہیں رہنی۔ تے فروٹ ساڈی اپنی دکان تے آ نا، تے اوہناں نوں اوہ وی یاد نہیں رہیا کہ جیہڑا نا میں لئی جاواں ختم واسطے۔ تے بس جو اوہناں نوں یاد رہیا گیا تکلیف دے وچ جلدی جلدی لے آندے نیں۔ تے میں آکھیا چلو کوئی نہیں، خیر صلا گیا، اللہ پاک تینوں آپ نوں تندرستی تے صحت دیوے تے توں ٹھیک ہو جاویں۔ باقی دی جو چیزاں نیں تے پکدیاں کھاندے ہی رہنا نے ہر روز۔ تے گھی جیہڑا نا گرم ہو گیا تے ہن ایہدے وچ پیاز پا دینا۔ تے نور دے پاپے نوں جیہڑا نا پنجے وی ابال کے دے دتے نیں تے آنڈا وی ابال کے دتا۔ تے ہن ایہہ کھا لیندا نا تے دوائی وی دینے آں۔ تے سوپ جیہڑا نا اوہ وی بنا کے تے وچ کپ دے پا کے رکھ دتے نیں۔ تے کہہ رہیا کہ بھئی میں کھا کے نا تے دوائی لے کے تے فیر چلیاں دکان تے، کیونکہ دکان تے نہ نہ جاوے تے دکان دا کوئی حال نہیں ہے۔ بیٹھا رہواں گا، حسن دیوے گا سامان۔ ہاں، اوتھے ہن کول ابو نوں بوا کے آیا۔ اوہ دادا پوترا دوویں جنے جیہڑے دکان تے کھڑے نیں۔ تے آیا بھئی چل میں دوائی وی لے آؤنا تے گھروں وی ہو آؤنا گے، چاول وغیرہ جو چیز ہے اوہ وی دے آؤنا۔ تے تکلیف وی بہت زیادہ ہے، سو صرف ہن مجبوری پچھے کہندا کہ ہن میں فیر جانا گا دکان تے۔ کی کریے، مہنگائی ہے کہ کجھ اتنی کہ بچیاں دا گزارا ہوندا ہی نہیں۔ گھر بہہ جاویے تے کھاویے کتھوں؟ تے ماشاءاللہ جیہڑے پیاز ہن نا، اوہ میں اچھی طرح بھن لینے۔ تے ہن ایہدے وچ جیہڑا نا پا لینا ہریاں مرچاں تے لہسن۔ نال ٹماٹر۔ تے عائشہ فاطمہ سارے مصالحے مکس کر چھڈے نیں وچ۔ ایہہ پا دینی۔ لال مرچاں۔ تے ڈبے ساڈے جیہڑے نیں اوہ وی خراب ہوئے پئے نیں، ہن نویں لے آساں، شہر چکر لگا تے۔ تے نمک وی وچ پا دینی۔ جیہڑا اوہ کول بھج رہیا تے میں کول جیہڑا چاول صاف کر لینی، چاول صاف کر کے تے دھو کے کول رکھ لینی آں۔ چاولاں دا کلو لینے سی تے میں کہیا بس صرف بریانی پکا لینے آں مٹراں والی۔ تے مصالحہ جیہڑا اوہ اچھی طرح بھنے تاں وچ مٹر پان لگی آں۔ مٹر وچ پا کے تے ایہناں نوں چنگی طرح بھن لئیساں۔ تے مٹراں نوں اچھی طرح بھن لیا، بھن کے تے ہن ایہدے وچ پا دینی پانی۔ ماشاءاللہ گھی جیہڑا نا اوہ نکل آیا۔ بسم اللہ۔ دو، تین، چار۔ دھنیا وی جیہڑا نا کول دھو کے رکھیا ہویا، دھنیا وچ پا دینی۔ تے ہن پانی ابلن دے انتظار کرنے آں۔ جدوں پانی جیہڑا ابل گیا، اس توں بعد جیہڑے نے چاول وی دھو کے پا دیواں گے۔ چاول جیہڑے نے کول بھیگو کے رکھے ہوئے نیں۔ ابالے آنے جیہڑے نا شروع ہو گئے نیں تے ہن ایہدے وچ پا دینی چاول۔ چاول جیہڑے کول دھو کے میں لینے صاف کر کے۔ تے لکڑی جیہڑی اوہ ساڈی ختم ہو گئی، لکڑی دی وی بہت پریشانی بنی کھلوتی ہے۔ ہور لینی آ نا، ساڈے ابو the time کوئی نہیں لگیا تے نہ ہی آپ نوں سکون آئے سی، طبیعت خراب ہون دی وجہ توں کوئی نہیں لیندی سی۔ تے ماشاءاللہ پلاؤ ساڈا وی تیار ہویا کھلوتا، دم دیون تے آیا کھڑا۔ تے چاول ویکھو کنے پیارے پیارے لمے لمے۔ تے آہ پانی جیہڑا تھوڑا تھوڑا کھڑا نا سک جاندا نا، تے اتوں دم دے دیواں گے۔ تے پانی جیہڑا سارا خشک ہو گیا، تے ہن ایہنوں میں دے دینی دم۔ تندوری جیہڑی اوہ میں کول بھیگو کے رکھ لئی ہے۔ 2-3 منٹاں دے وچ جیہڑا نا، 2-3 منٹ ایہنوں دم دتا رہے گا نا، تے چاول جیہڑے نے ساڈے ماشاءاللہ تیار ہو جان گے۔ تے چاولاں نوں جیہڑا دم تے رکھ دتا تے میں آکھیا کول جیہڑے نا برتن جیہڑے چھوٹے چھوٹے نیں دھو لینی، کیونکہ مڑ اکٹھے ہو جان تے دھونا ہی مشکل ہو جاندا۔ تے سجے نال دھوندے رہنا تے اوہ سکھیائی بن جاندی، پریشانی نہیں بندی، کیونکہ بچیاں مڑ وچ کھانا وی تے ہے نا۔ تے جگ وچ جیہڑے نا کول بچیاں واسطے پانی رکھاں گی، اس واسطے میں آکھیا نال جیہڑے نا سجے برتن دھو لینی۔ بسم اللہ۔ ماشاءاللہ چاول جیہڑے نے ساڈے تیار ہو گئے نیں۔ تے کلے کلا چاول اس طرح بنیا کہ جیویں دیگ دے نہیں ہوندے۔ ایہناں نوں تھلے لاہ لینی آں۔ تے سب توں پہلے تے میں ختم واسطے کڈھاں گی۔ بسم اللہ۔ تے نور دے پاپے نے جیہڑا نا چاول وی کڈھ کے دے دتے نیں تے پانی وی کول رکھ دتا ہیگا تے ختم شریف پڑھ رہے نیں۔ تے ایہہ جیہڑا نا ہن باقی دے جیہڑے نیں اوہ بچیاں نوں دے دینے کہ بچے سکولوں آئے نیں تے اوہناں نوں بھکھ بہت زیادہ لگی ہوئی اے۔ تے ہن دکان تے تسی جاندے پئے نا تاں فروٹ لئی وے، شام نوں فیر فروٹ تے جیہڑا نا ختم پڑھ لواں گے۔ تے ہن جا کے میں بچیاں نوں دینی آں۔ اوتھے منجی تے بہہ جا۔ آ لے حسنین میں۔ تے بچیاں نوں دے دتے نیں، بچے ہن بہہ کے کھا رہے نیں۔ تے ایہناں دا جیہڑا ابو اے نا، اوہنوں کڈھ کے پہلے دتے سیگے، اوہ وی ختم شریف پڑھ رہے سیگے۔ تے اوہناں جیہڑا نا ختم شریف پڑھ رہے تے ہن اوہ جان لگے نیں دکان تے۔ تے الحمدللہ سارے بچیاں جیہڑے نا چاول وغیرہ کھا لئے نیں، کھانا دوپہر دا کھا کے تے ایہناں دا ابو جیہڑا نا اوہ چلا گیا دکان تے، کیونکہ جیہڑا نا اوہدی طبیعت نہیں سمجھی، ایہہ طبیعت تھوڑی جیہی خراب ہو گئی، اس تے گھر آ گیا۔ تے ہن ایتھے آیا تے پچھوں حسن دے فون نے کہ ابو رش بہت زیادہ ہیگا تے جلدی دکان تے آؤ۔ تے ہن فیر مجبوری چ دکان تے چلا گیا کہ بھئی چلو میں دکان تے جانا گا، اوتھے کول بیٹھا رہواں گا تے حسن نوں کوئی تھوڑا جیہا حوصلہ افزائی ہوندی رہوے گی، کیونکہ اج رش جیہڑا نا بہت زیادہ ہونا دکان تے۔ تے ہن جیہڑے میں برتن سارے سمیٹ لینی، برتن سمیٹ کے تے دھو لینی آں۔ تے ساڈا اج دا جیہڑا ولاگ اے ایتھے ہوندے ختم۔ تہانوں اچھا لگے ساڈے چینل سبسکرائب کر دیو، لائک کر دیو تے اگے اگے دوستاں وچ شیئر وی کر دیو تے گھنٹے بٹن ضرور دبایا کرو کہ ہر ویڈیو باآسانی تہاڈے تک پہنچ سکے۔